جی السلام علیکم دوستو، اج اون جگہ تے کھڑے ہیں جتھاں خود دریا دی سنجان نہیں آندی۔ جو دریا آندا کتھوں پے تے دریا ویندا کین پے۔ مشہور مرو بن کسراواں والے بنن اج تے 2 دن پہلے اتھاں بن ٹوٹا ہے، لیکن ہن تو پیچھاں لوگاں نے مضبوط کر دے بن بیا دے گی دے آپ دی مدد آپ دے تحت۔ ہاں دوستو، علاقہ ہے بہاولپور دا اگر گال کیتی ونجے جرا پچھو پانی آندا پے، مزید جرا ریلا آندا پے یار۔ کچھ تو اخوائیں جھوٹیاں بھی ہیں تے کچھ سچ بھی ہے۔ ہی ٹائم دور نہیں سے ویندے آپ ہیڈ سیفن ہیڈ اسلام دے پانی چلدا پے تقریباً 90,000 کیوسیک۔ ہن اتھاں پانی وددا بھی پے، ڈیلی 2 انچ 4 انچ پانی وددا بھی پے مزید، تے این تو بھی مزید ادھا فٹ بھی پانی ود سکدے، 1 فٹ بھی پانی دا اضافہ بھی تھی سکدے۔ باقی توقعات تو انشاءاللہ اچھے ہیں، اللہ تعالیٰ آمد خیر دینے سے اللہ تعالیٰ انشاءاللہ 2023 دی طرح ہن بھی اللہ تعالیٰ ساکو آپ دی حفظ و امان رکھے سی۔ ہی بند دے ترٹن نال کم سے کم 20 وستے ہیں جڑے سیلاب دی بالکل زد وچ آ گئے سن، تے نال ہی ہزاراں ایکڑ رقبے او بھی نست و نابود تھی گئے سن، جڑے فصلاں کاشت ہے پن بالکل تباہ و برباد تھی گئے سن۔ اللہ تعالیٰ بہتری کرے یار۔